بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ سب توں پہلاں تے سارے پنجابی ویراں نوں اج نواں پنجابی سال مبارک ہوئے۔ پہلی چیتر اے اج تے 14 مارچ اے۔ پنجاب حکومت نے آخرکار ساڈے پریشر تے، جنے وی سارے ماں بولی پنجابی دے حق چ تے پنجاب دی رہتل بہتل دے حق دے وچ اسیں آوازاں چک رہے ساں، اوہدے اثر چ آ کے مجبوراً پنجاب حکومت نے اج پنجاب کلچر ڈے منایا اے۔ ایہنوں پنجاب کلچر ڈے نہیں کہنا چاہیدا، ایہنوں پنجابی رہتل دیہاڑ کہنا چاہیدا، کیونکہ ساڈے لفظ نیں، اسیں واپس لینے نیں۔ تے جے دوجا انگریزاں دا نیو ایئر ہوندا تے پورے ملک دے وچ کنجر نچدے ہونے سن، یعنی اک ہلا گلا مچا دیندے نیں، کیونکہ غلام نیں، اپنے آقا دے نویں سال تے ایہناں نے بولنا ہوندا اے اور اپنے نویں سال تے ایہناں نوں پتہ وی نہیں ہونا کہ اج پنجابی نواں سال شروع ہویا اے۔ لیکن چلو، پنجاب حکومت نے اک چنگا کم کیتا اے کہ پنجاب دی جنی بیوروکریسی اے، اوہنے اج اپنیاں پگاں پا کے اوہناں نے تصویراں کھچائیاں نیں۔ چلو، ایہہ مینہ دا پہلا قطرہ اے، ایہہ پہلا غلامی دے خلاف آزادی والے پہلا قدم اے۔ لیکن اوہ جیہڑا ایہناں نے اعلان کیتا اوہدے حوالے نال، اوہ انگریزی چ اے۔ یعنی کہ جیہڑی ہوندی اے نا کوئی وی ماں بولی، کسے وی قوم دا جیہڑا رہتل بہتل اے، اوہ اوہدی ماں بولی نال جڑی ہوندی اے۔ جیہڑا پنجابی رہتل بہتل دیہاڑ دے حوالے نال اعلان کیتا، اوہ انگریزی چ اے، تے اوہ 99%، 99% لوکاں نوں سمجھ نہیں آؤنا۔ تے اوہ کی اے، اوہدا سبجیکٹ اے Celebration of Punjab Culture Day on 14/3/2021۔ I am directed to refer to the subject cited above and to the state that Government of Punjab is going to celebrate the first ever Punjab Culture Day on 14/3/2021۔ یعنی کہ اگے وی پورا نوٹیفکیشن جیہڑا اے، اعلان اے، انگریزی چ اے۔ ایہہ انگریزی چ نہیں سی ہونا چاہیدا، ایہہ پنجابی چ ہونا چاہیدا سی۔ لیکن چلو ایہہ وے کہ پہلا مینہ دا قطرہ اے، ایہناں نوں احساس تے ہویا غلاماں نوں کہ پنجاب دا وی کوئی رہتل بہتل کوئی دیہاڑ ہے، ساڈا وی کوئی نواں سال اے، تے ایہناں نے پگاں پائیاں نیں ساڈی بیوروکریسی نے، بڑی چنگی گل اے۔ اگلا قدم ساڈا ایہہ وے کہ ساڈے سارے اعلانات جیہڑے نیں، اوہ ساڈی ماں بولی پنجابی چ کیتے جان۔ ایہہ ساڈا حق اے اور ایہہ غلامی دے خلاف احتجاج اے اور آزادی ول پہلا قدم اے۔ تے سارے پنجابی ویراں نوں فیر اک واری پگاں پانیاں مبارک ہون تے پنجابی نواں سال مبارک ہوئے۔ ٹھیک اے، السلام علیکم۔